السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید اے تسی سارے ٹھیک ہووگے۔ میں ہاں محمد جمشید صادق، تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل جمشید چوہدری۔ تے دوستو، پچھے دا ماحول چیک کرو کنک دا۔ اسی اج وزٹ کرن آئے سیگے، تہانوں وی وزٹ کراندے آں۔ تے میں تے مولوی دونوں ہی آئے سیگے۔ اج ساڈا تقریباً تیسرے چوتھے دن ولاگ آ رہیا وا، کیونکہ اسی 2-3 دن اسی بس نا تھوڑی جیہی ٹینشن سیگے، کیونکہ اک ساڈے چک دے وچ نا بالکل نا بندہ کہوے کہ قیامت طرح دا دن سیگا۔ تے ساڈا اک دوست سیگا، پیارا عزیز سیگا، یاسر، جیہڑا ساڈے نال 24 گھنٹے اٹھدے بہندے، یعنی کہ دوست سیگا، کزن سیگا، بھرا سیگا، اوہدی اچانک نا ایکسیڈنٹ نال ڈیتھ ہو گئی سیگی، جیہدی وجہ توں اسی اپنا ولاگ نہیں بنا سکے، جس دی وجہ توں پورے چک نوں صدمہ بہت لگا۔ اللہ تعالیٰ اوہنوں جنت جگہ دیوے، اوہدے گھر والیاں نوں صبر دیوے۔ اچھا یار، اسی آئے سیگے کنک دا وزٹ کرن۔ اسی دو تن جگہ توں نا ایہہ کنک دے سٹے پٹے آ، جیہڑا نا کہ ایہہ چیز اگر کسے نوں نظر آ رہی آ تاں میرے چہرے دے سامنے آ۔ مولوی صاحب دے دکھاؤ نا۔ ایہہ اسی نا، اگر کسے دوست نے، اگر ساڈی ویڈیو دیکھ رہیا اے، سانوں کمنٹ دسے یار، ایہہ کی مسئلہ کی اے، کیہڑی چیز دا مسئلہ وا، کیہڑی بیماری اے، ایہنوں کیہڑی چیز سپرے کریے۔ ایہہ تقریباً 10 سٹیاں دے وچوں اک سٹا تاں ہیگا نا ایسا۔ ایہہ صرف ساڈی نگاہ، تقریباً اسی ہر جگہ تے دیکھیا، جیہڑیاں اگیتیاں کنکاں سیگیاں نا، کورے دی زد چ آ گئیاں تے ایہہ اوہناں نوں ہیگا وا۔ تے اگر کسے بھرا نوں پتہ وا وی ایہدا کوئی ہیگا سولوشن، تے اوہ سانوں دسے، مولوی نال رابطہ کرے تے یا میرے نال ہی رابطہ کر لوے۔ مولوی the number تاں تہاڈے کول ہونا نہیں گا، کیونکہ باہر رہندا اے 24 گھنٹے گھروں، تے اس لئی نا ایہدے کول گھروں میں باہر کھڈے تے ہی بیٹھا ہوندا یار۔ کھڈے تے، ہاں۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ یار، کھڈے تے ہوندا یار، ایہہ کھڈے تے بنھیا ہوندا وا تے اوہ، سوری، بیٹھا ہوندا وا۔ جس بھرا نے نا یار، ایہدا مذاق اپنی جگہ تے، ایہدا کسے کول اگر کوئی حل ہیگا آ تے سانوں دسیو۔ تے باقی تہانوں اسی اپنی کنک دا وزٹ کرواندے آں تے تسی دیکھنا وی ساڈی کنک ماشاءاللہ کداں آ۔ اس توں بعد تہانوں راج دا وزٹ کرواندے آں۔ ٹائم we ساڈے کول بالکل شارٹ آ تے اسی اپنا اج ولاگ نہیں سی بنانا، بس اسی مربے آئے سیگے، اسی کہیا چلو نا بنا لئیے، اج کافی دن ہو گئے آ۔ تے باقی تسی یار سارے دوست دعا کریو، اللہ تعالیٰ نا یاسر دے گھر والیاں نوں صبر دیوے۔ اچھا دوستو، ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کریو یار، ایہہ کرنا بالکل ہی نہ بھلیو، بالکل ہی نہ بھلیو۔ مولوی صاحب، بالکل ہی بول کے نہ بھلیو بھائی۔ ہاں۔ بالکل۔ لائک تے نہ بھلیو۔ ہور؟ لائک لائک تے نہ بھلیو۔ نہ بھلیو، سبسکرائب وی نہ بھلیو۔ ہاں جی۔ اوکے۔ یارا۔ سبسکرائب یار۔ یار بھائی یار، ایہہ سانوں ہولی ہولی سکھاؤں گا تاں پتہ لگو گا نا۔ یار توں ہولی ہولی کہوں گا تاں فیر ہی پتہ لگو گا۔ تینوں کہنا ہوگا، سبسکرائب نہ بھلیو یار، بالکل نہ بھلیو۔ سبسکرائب نہ بھلیو۔ نہ بھلیو بس۔ ٹھیک آ یار، ہن کر دیو، ہن کریو ضرور، ہن مولوی نے اک دفعہ کہہ تا۔ توں کیہنوں پچھیا ہن ایہدا بارے چ؟ ایہہ اوہ نہیں، قاسم اعوان۔ اوہنے مینوں ایہہ گل دسی اے، کہندا یار ایہہ نا تسی توں ہن اوہ سٹے سٹے تاں نہیں؟ اوہ میں سٹ تے یار۔ اچھا دیکھ، ایتھے کوئی ہور وی ہونے آ، آپاں فیر کسے ہور نال وی مشورہ کردے آں۔ آہ دیکھ، پیلا پیلا جیہا نا۔ اوہ کہندا بھائی ایہہ کیڑی نہیں کھاندی، ایہہ بیماری آ۔ ایہہ دیکھو یار، ایہہ چیز آ، ایہہ چیز نا، جس طرح کوئی پرندہ کھا نہیں جاندا ایہناں نوں، ایہہ سی نا ایہناں نال۔ تے باقی تسی ساڈی کنک وی دیکھو، ماشاءاللہ کنک دا ویسے ہی قد کاٹھ تے سٹے دے حساب نال تاں ٹھیک آ، بس ایہی مسئلہ آ تھوڑا جیہا۔ ایہدے بارے چ اگر کسے نوں معلومات ہیگی آ تے سانوں ضرور دین۔ باقی اسی زراعت والیاں نال مل کے انفارمیشن لواں گے صحیح کہ ایہہ کیہڑی وجہ توں آ۔ جوی بہہ گئی نا جوی۔ ہاں، جوی دی توں سپرے کیتی سیگی، پتہ نہیں کداں کیتی سی، بہنی آ۔ نہ وی بیٹھی ہوئی تے بھائی اوہ بیٹھی آ اک قسم دی ہن۔ ایہہ نہ کہوے نا یار میں سپرے کیتی سیگی جوی دی تے بیٹھی نہیں۔ اچھا، جلدی جلدی اوہ رایا دیکھ لئیے اسی، اوہ رایا وا ساڈا، تے اوہنوں دیکھ کے اسی فیر نا چلیے واپس۔ ہاں جی، میں تاں کہندا ایہناں نوں کوئی کھاد کھود پاؤن دی کوئی لوڑ نہیں کنک نوں ہن۔ کنک ٹھیک آ۔ مینوں پچھ رہیا یا کیمرے چ پچھ رہیا؟ کیمرے والے نوں۔ کیمرے والے نوں، کیمرے والے تاں ہن لیٹ دسن گے۔ تے باقی اسی، میرے حساب نال تاں ٹھیک آ، ہے نا؟ ایس کلے نوں کچھ نہ کچھ پا دئیے۔ نہیں۔ پارلے کلے نوں، ہاں۔ نہیں، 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 کچھ نہیں پاؤنا بھائی۔ اچھا۔ میرا جیہڑا دل کہندا وا نا، ایہنوں پانی لایا جائے بس۔ اچھا۔ ایہنوں ہن ایویں نا فائدہ کوئی نہیں۔ مولوی ہن ویسے موسم، مولوی، ہیلو، گل سن، موسم چینج ہو گیا ہن، ہے نا، گرمی ہو گئی اے، ہے نا، تے ہن توں ٹوپی لاہ دیا کر۔ مہربانی آ۔ یار، ٹوپی میں لاہ لیا کروں گا، توں کیوں پریشان ہو گیا؟ اچھا یار، اچھا، تسی ایس چیز دے بارے چ لازمی غور کریو۔ ایتھے میں اک ہور سٹا دیکھیا سی، ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ استاد جی، اپنی کنک نہیں چلن دی۔ ہاں، اوہ تاں ساریاں دے آ، لیکن ایہدا کوئی حل وی ہونا نا۔ آہ عمیر صاحب دی کنک آ۔ ہیں؟ نہیں، بس اودھر نوں نہیں جانا ہن، بس ایدھر نوں دیکھدے آں۔ ہاں۔ بس بھائی، بہتیاں پھلیاں نہیں خراب کریے۔ ہاں، کتے بوری گھٹ نہ جاوے، ہے نا؟ نہیں گھٹنا جی، قطرے قطرے دریا بندا۔ ہاں، ایہہ تاں ہے، بالکل۔ ہے صحیح۔ کوئی نہیں، نہیں، اینا نہیں ہیگا۔ ویسے کوئی نہ کوئی ہو تاں جاندا وا۔ کوئی ہور پھلی ایہنوں کھول نا جیہڑی تیرے ہتھ چ آ۔ بھائی، ایہدے وچ کچھ وی نہیں ہے۔ اس وچ؟ تن دانے جی۔ تن دانے آ، دیکھیا؟ ایہہ فرق ہے صحیح، ایہہ اتے والی پھلی دے تے سینٹر والی دے تے تھلے والی دے نا کوئی فرق ہے صحیح۔ بس جی، جو قسمت دی گل ہیگی آ۔ ہاں، نہیں، ہن جیہڑی پہلے توڑی آ، تھلیوں توڑی آ، اوہ بالکل ٹھیک آ۔ جیہڑی سینٹر والی ہے، ویسے کوئی، بہرحال جو وی ہے جی، کورے نے مار دتی آ کافی۔ میں کہندا استاد جی، ایہنوں نہ وڈھیا جاوے۔ یار، ایہہ پتہ نہیں ہن وڈھن والا ہویا یا نہیں، تسیں دیکھ کے دسو سانوں۔ ایہی گل سانوں کمنٹ دے وچ وی دسو کہ ایہہ وڈھیے یا رہن دئیے۔ دیکھو جی۔ بسم اللہ پڑھ لئیے جی۔ اچھا مولوی، ایہہ وڈھنا کیہنے آ؟ وڈھو گے تسیں؟ میں نہیں وڈھنا ہونا، تسیں وڈھنا۔ استاد جی، ایہہ وڈھنا تاں ہیگا، ایہدی وڈھائی بہت آ۔ وڈھائی ہن توں وڈھنا ہونا نا۔ دسو کنی وڈھائی آ؟ ایہدی وڈھائی جی اگلے نے دسیا جی 6000 کلے دی۔ 6000 وڈھ کے کڈھنا وی آ؟ نہیں جی۔ ہاں جی۔ وڈھ کے اوتھے رکھ دینا۔ نہیں جی، نہیں۔ دسو جی، تسیں آپ ہی فیر دے لو ایہنوں۔ یار، میرے کول بندہ آ، اک بندہ کہندا کہ 3500 چ وڈھاں گے۔ ہاں جی۔ 3500 دے وچ اسیں نا ایہنوں اکٹھا کر کے تے کڈھاں گے۔ بس ٹھیک ہے استاد جی، تسیں اوہنوں دے دیو۔ تے اللہ میاں اوہنوں وچ کھٹاوے وی۔ ہاں۔ توں 3500 بھروں گا؟ ہاں جی۔ 3500 بھروں گا، صحیح؟ ہاں جی۔ 3500 مینوں کلے نوں آؤنا یا کلے دا آؤنا؟ ایہہ دسو پہلاں۔ نہیں، آپاں نوں ادھا ادھا آؤنا نا یار۔ ساڈی ہیگی اے نا، دوناں دی سانجھی اے ایہہ، مطلب ایہہ نا اسیں ادھو ادھ واہی کر رہے آں ایہہ ٹھیکے تے لے کے۔ مطلب وی ہن کلا ہیگا آ رائے دا، ایہہ 3500 نوں اوہناں نے کلا وڈھنا اے، ہن 3500 مولوی نوں آنا، 3500 مینوں آنا، ٹھیک آ، 3500 مولوی دئے گا وڈھن دا، تے مڑ کے فیر جدوں کڈھنا اے 3500 اوہدے دئے گا، حساب برابر۔ میں بھائی وڈھ دینا، توں کڈھا دے۔ ہاں، ایہہ وی ٹھیک آ یار، اودوں وی تینوں 3500 فیر وی دینا پینا۔ فیر وی دینا ہی پینا۔ ہاں، فیر وی دینا پینا، جے توں وڈھ وی دتا تاں وی دینا پینا۔ چھٹا بہت خراب اے، چھٹے دے بارے کچھ سوچ۔ ہاں، چھٹے دے بارے جی بڑی بڑی پریشانی آ، مولوی نوں وی آ تے مینوں وی آ، تے باقی دوسریاں دی وی جنہاں دی ہیگی آ نا، اوہناں نوں وی ہے، لیکن ایہدے بارے چ کوئی حل ہونا چاہیدا وا۔ دسو تسیں اوتھے کی کر کے گئے ہوئے؟ اوتھے سپرے زیادہ ہوئی آ، مینوں وی لگدا جتھوں پیلی زیادہ ہوئی آ، اوہ سامنے تہانوں نظر آندا، ایہہ دیکھیو تاں ذرا، نہیں نظر آندا، ایہہ نظر آ رہی اے نا تلی۔ اچھا، ایہہ سپرے ہوئی ایتھے؟ ایہہ جگہ تے، ایہہ ایس جگہ تے نظر آ رہیا ہونا تہانوں۔ سپرے دی وجہ توں ہی آ مولوی۔ میں کتے پتہ نہیں فوارہ ٹھیک کردا رہیا۔ ہاں دیکھو، فوارہ کھڑا ہو کے توں ٹھیک کر کے تے کنک دا بیڑا غرق کرتا نا اونی کو جگہ دا۔ باقی ویسے کنک اگے نالوں تاں بہتر آ، اگے تاں تھوڑی ڈاؤن سیگی، کھاد پائی نا تے صحیح ہو گئی آ۔ تے ہن چلیے آپاں فیر۔ آؤ جی۔ اچھا یار، مینوں لگدا ساڈی ویڈیو کافی لمبی ہو گئی آ، ساڈے ویوز گھٹ آندے آ یار۔ ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دیا کرو۔ دیکھو کنک دا۔ بالکل ٹھیک آ، چھٹا ٹھیک آ یار، مولوی دی محنت آ، اللہ رنگ لائے گا۔ ٹھیک آ یار دوستو، ملدے آں تھوڑی دیر بعد۔ بھائی۔